توفیق عطا فرمائے۔ عزیزان گرامی، قیامت تے ایمان رکھنا یہ ساڈے دین دا جز ہے۔ ابتدائی ایمانیات دے اندر شامل ہے۔ اگر کوئی بندہ قیامت دا انکاری ہوئے وہ گمراہ بددین ہے، اسلام اور اہل اسلام دے نال اس دا کوئی تعلق نہیں۔ کچھ کفار و مشرکین اور منافقین، یہود و نصارہ وغیرہ، یہ انتظار کرتے سن کہ قیامت کدوں آئے گی۔ بارہا امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے بھی سوال کیتا گیا۔ اللہ رب العالمین نے قرآن مقدس سورہ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم 26واں پارہ اس دے اندر اعلان فرمایا، فَهَلْ يَنظُرُونَ إِلَّا السَّاعَةَ، کہ اے انتظار کر دیں قیامت دا کہ قیامت کدوں آئے گی۔ فرمایا أَن تَأْتِيَهُمْ بَغْتَةً، قیامت اچانک آئے گی۔ آگے فرمایا فَقَدْ جَاءَ أَشْرَاطُهَا، فرمایا اس دی نشانیاں آ گئی ہیں۔ اچانک قیامت دا دن آئے گا لیکن اس دی نشانیاں آ گئی ہیں۔ فَأَنَّى لَهُمْ إِذَا جَاءَتْهُمْ ذِكْرَاهُمْ، پھر کتھے انہاں دی سمجھ کہ یہ سمجھ دے نہیں۔ عزیزان گرامی، اللہ رب العالمین نے فرمایا قیامت دی نشانیاں آ گئی ہیں، اس تو مراد کی امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ارشاد فرماندے ہیں، اللہ نے مینوں اور قیامت نو انج بھیجیا ہے۔ کہ مطلب فرمایا میرے تو بعد ہن قیامت ہی ہے، اور کوئی نبی نہیں آنا، کوئی شریعت نہیں آنی، مینوں اور اللہ نے قیامت نو انج بھیجیا ہے۔ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ولادت باسعادت اعلان رسالت، یہ بھی نشانی۔ پھر اس تو بعد چاند دا 2 ٹکڑے ہونا حضور علیہ السلام دے معجزے نال، یہ بھی نشانی سی۔ سورج دا پلٹنا، یہ بھی نشانی۔ باقی کچھ نشانیاں امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے احادیث طیبات دے اندر بیان فرمائیں۔ اس آیت دی تفسیر کر دیاں، میرے سامنے علامہ اسماعیل حقی علیہ رحمت دی تفسیر روح البیان دی جلد نمبر 9 ہے۔ اس آیت دی تفسیر کر دیاں علامہ اسماعیل حقی فرماندے ہیں، پس یہ منافقین اور کفار نہیں انتظار کر رہے مگر قیامت کا، اور وہ آئے گی ان کے پاس اچانک۔ آپ فرماندے ہیں خلاصہ کلام یہ ہے کہ گزشتہ امتاں دے لوگ نصیحت حاصل نہیں سن کرتے، یہ اس پاسے نصیحت والے پاسے دھیان ہی نہیں سن دیندے۔ ہن وہ نصیحت حاصل نہیں کیتی لیکن قیامت دا انتظار کر رہے سن بھی تاکہ وہ جلدی آوے تو اساں ویکھیے بھی وہ کی ہو جی ہوندی۔ اللہ رب العالمین نے پھر اس آیت کریمہ دے اندر انہوں نے دسیا تساں جڑی قیامت دا انتظار کرتے ہو پے وہ دن تے اچانک آئے گا لیکن وہ دی نشانیاں آ گئی ہیں، وہ دی نشانیاں آ گئی ہیں۔ میرے آخری نبی دا دنیا تے مبعوث ہونا یہ پہلی نشانی ہے، اور بھی تو انہوں کافی چیزاں اساں وکھا چکے ہیں، لہذا تساں انہوں دا انتظار چھڈو تے نصیحت حاصل کرو۔ اگر وہ آ جاوے پھر تساں نصیحت حاصل کرو تو اس نصیحت دا فائدہ کوئی نہیں۔ تاں کر کے وہ اعلیٰ حضرت فاضل بریلوی رحمۃ اللہ علیہ نے بعد مذہباں نو مخاطب کر کے فرمایا جڑے حضور دی شان اتے اعتراض کردے سن، آپ نے فرمایا آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے، کل کو نہ مانیں گے قیامت میں اگر مان گیا۔
فرمایا جے کل حضور دی شان ویکھ کے مننی تے کی مننی، جے مننا ہی تے سونے نو اج من۔ تو عزیزان گرامی، آپ فرماتے ہیں چاند کا 2 ٹکڑے ہونا یہ بھی علامت ہے۔ حضور صلی اللہ علیہ وسلم کی امت کا دنیا میں مبعوث ہونا، چونکہ یہ آخری امت ہے، یہ بھی نشانی۔ اس تو بعد فرمایا تو انہوں نصیحت کام نہیں دے گی۔ اگے آپ فرماندے ہیں کہ نبی پاک نے جڑی قیامت دی علامتاں بیان کیتیاں، انہاں وچ پہلی فرماندے ہیں یہ بھی قیامت دی نشانی ہے کہ مہنگائی زیادہ ہوئے گی۔ مہنگائی اے جیڑا تو اردو آندی ہو گئی وہ لفظ پڑھ سکتا ہے۔ یہ علامہ اسماعیل حقی 400 سال پہلے یہ گل لکھ گئے کہ نبی پاک نے 1400 سال پہلے دی خبر دے چھٹی سی کہ یہ بھی نشانی ہے مہنگائی زیادہ ہو سی۔ فرمایا بارش تے بہت ہوئے گی لیکن بے وقت ہو سی، جدوں ضرورت ہے ادوں آنی نہیں، تے جدوں ضرورت نہیں انج اسی بھی اگلی دی بھی تباہی کر دے سی۔ بارش ہوئے گی لیکن بے وقت ہوئے گی، ادوں دی ضرورت نہیں ہو سی۔ یہ بھی قیامت دی نشانیاں وچوں نشانی۔ فتنے عام ہون گے، نویں تو نواں مذہب اٹھ سی، نویں تو نویاں تحقیقاں پیش ہو سن، نویں تو نویں لوگ پیدا ہو سن، نویں تو نویں گروہ پیدا ہون گے، اپنے پیو دادے والا مذہب چھڈ کے اپنیاں تحقیقاں دے مگر لگن گے۔ فرمایا فتنے عام ہو سن، زنا دی اولاد عام ہو سی۔ میں اس جملے دی تشریح اگے ایک حدیث پاک سنا کے پھر میں کراں گا۔ پنجویں فرمایا مال و دولت والے بندے دی عزت ہوئے گی، یہ دی میں تشریح کر چکے ہیں پہلے۔ مسجداں وچ آوازاں بلند ہوں گی، دنیاوی گلاں شور شرابے یہ ہون گے، بھیڑے بندیاں نوں، گندے کمینے بندیاں نوں، حق والے بندیاں اتے غلبہ حاصل ہو جاسی۔ ہن اے دی زیادہ تشریح کرن دی لوڑ نہیں، صرف ایک شعر اللہ دے ولی دا سنا دینا۔ پیر وارث شاہ فرمایا جدوں تے 13ویں صدی دا طور پھر سی، اٹھ جاسی زمانے تو مہر میاں، دیاں ماپیاں تو منہوں وار منگسن، رنہ بندیاں نو جاسن ویر میاں، غنڈی رن دا پوتر دلیرو سی، گلاں پریں چکر سی ڈھیر میاں، وارث شاہ میاں او دورو سے گدڑاں دا نیویں پاک لنگ سن شیر۔ ولی نچوڑ کاٹ کے تیرے کچھ رکھے ہیں۔ تو عزیزان گرامی، امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے بخاری شریف دی ایک حدیث ہے باب الفتن دے اندر، نبی پاک نے فرمایا، حضرت عمر بن یحییٰ بن سعید بن سعید نے روایت کی تھی، وہ دن میں اپنے دادے تو سنیا، یعنی مینوں میرے دادے گل سنائی کہ میں مدینہ طیبہ دی مسجد نبوی وچ بیٹھا سا، یعنی میرا دادا آدھا ہے میں مسجد نبوی وچ بیٹھا سا، تو میرے کول تشریف فرما سن عظیم صحابی رسول جنہاں نو سیدنا ابو ہریرہ آکھدے۔ ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ 5575 حدیثاں دا راوی۔ حضرت ابو ہریرہ فرماؤندے کہ میں اے گل جڑی تینوں سناون لگا نا، اے میں پاک نبی تو سنی۔ گل کی سنیے؟ آپ فرماندے امام الانبیاء نے فرمایا کہ میری امت دی بربادی، تباہی قریش دے نوجوان لونڈیاں دے ہتھوں ہو سی۔ کہنا دے ہتھوں؟ قریش دے نوجوان لونڈیاں دے ہتھوں میری امت دی ہلاکت شروع ہو جاسی۔ ہن اے گل حدیث تسا سن لی، قریش دا او لونڈا کیڑا سی جے دے ہتھوں ابتدائی یہ کام شروع ہویا؟ انہوں یزید آکھ دینا۔ کی آکھ دین؟ یزید۔ ایتھے گل ذہن چ رکھیا جی، اساں سنیاں نہ حد تو ودنے نہ حد تو گھٹنے
جو شریعت ہے او دے مطابق چلنے ہاں. بعض بندے یزید دے قصیدے پڑھتے پڑھتے انہوں جنتی ثابت کرن دی کوشش کردیں تے بعض اتنا حد تو ود کے انہوں کافر ثابت کرن دی کوشش کردیں. او دا کفر جڑا ہے نا او یقینی ثابت نہیں. تاں کر کے ساڈے امام اعظم ابو حنیفہ نو جدوں پوچھیا گیا یزید دے بارے تے آپ چپ کر گئے. نہ مسلمان آکھیا نہ کافر آکھیا, خاموشی اختیار کر گئے. کیوں؟ فرمایا کافر انہوں آکھ سکنے جدا کفر یقینی ثابت ہو. باقی او دا فاسق ہونا, فاجر ہونا تے ظالم ہونا اس اتے تمام امت دے محدثین دا اجماع ہے کہ یزید ظالم فاسق تے فاجر سی. لیکن جدوں امیر معاویہ نے انہوں ولی عہد بنایا ہے ادوں نہیں سی. جدوں بادشاہ بنیا ہے ساریاں خرابیاں دے وچ ادوں آئیاں تے پہلا جرم ہودا سیدنا امام حسین اور انہاں دی اہل بیت نو بے دردی نال ظلمن شہید کروانا ہے. ان امام الانبیاء نے ایک خبر پہلے دے چھڑی کہ میری امت دی ہلاکت قریش دے نوجوانہ دے ہتھوں ہوئے گی. امام حسین اس حدیث دی روشنی وچ کیونکہ یہ نوجوان ہے لہذا حضور نے فرمایا امت دی ہلاکت نوجوانہ تو شروع ہونی تے آپ نے اس حدیث دی روشنی وچ انہوں بادشاہ منن تو انکار فرمایا سی. پھر ادھر کوفیاں نے خط بھی لکھے آپ دے اجتہاد شریف نے یہ فیصلہ فرمایا کہ میرے کل چونکہ طاقت ہے کوفی ہزاراں دی تعداد نال میرے نال ہیں میں اس نو ہٹا لے سا. لیکن جدوں اگاں گئے حالات یکسر بدل گئے. جنہ وفا دے وعدے کیتے سن او بے وفا ہوئے. پھر آپ نے اپنے اس پچھلے اجتہاد تو رجوع فرمایا اور 3 شکاں پیش کر دیتیاں کہ یا مینوں سرحد تے بھیج دیو, یا واپس مینوں مدینے جان دیو, یا مینوں یزید دے دربار بھیج دیو. جو ساڈے دوواں دے وچ فیصلہ ہویا وہ اساں کر لواਂਗੇ. لیکن عبید اللہ ابن زیاد, شمر ابن عمر بن سعد وغیرہ نے انہاں لانتیاں نے ظلمن آپ نو شہید کر دیتا. حضرت امام حسین دے فعل نو کئی بندے نعوذ باللہ غلط ثابت کرن واسطے اعتراض کر دیں کہ کئی صحابہ نے یزید دی بیعت کیتی سی. میں انہاں نو ہی جواب دے سا جنہ کیتی سی انہاں دی نظر چو حالات پہلے موجود سن کہ خرابی ہو سی تے قتل و غارت ہوئے گی, فتنہ اور شر پھیلے گا. ساڈے کول طاقت نہیں اینو لاون دی, تاں کر کے انہاں بیعت چا کیتی بھی جیڑی گل چنگی کرسی من لواਂਗੇ, جیڑی ماڑی کرسی نہ مناں گے. امام حسین نے یہ سوچیا کہ میرے کول طاقت ہے کوفیاں دی میں انہوں لا لیساں. لیکن جدوں حالات چینج ہوئے آپ نے اپنے پہلی اس سوچ تو رجوع فرما کے صحابہ کرام والا وہ موقف کربلا وچ اپنایا. اور اے گل شیعہ سنی کتاباں دی متفقن علیہ گل جڑی میں جناب نے جدا خلاصہ دیتا ہے نا, اے متفقن علیہ شیعہ دی کتاباں وچ بھی موجود ہے تے اہل سنت دی کتاباں وچ بھی موجود. تو عزیزان گرامی ہن پہلی یہ نشانی حضور نے فرمایا میری امت دی بربادی قریش دے نوجواناں دے لونڈیاں دے ہتھوں ہوئے گی. اگلی میرے سامنے المستدرک للحاکم میں یہ میں بعد سنانا پہلے مجمع الزوائد دے اندر ایک لمبی حدیث پاک, حدیثہ دونوں لمبیاں جیڑیاں گلاں دوواں چ مشترک ہیں وہ میں کٹھی بیان کر دینی ہے, جیڑی ایک چ نہ ہوئی وہ دووی چ لے کے بیان کر دی. عزیزان گرامی حضور نبی اکرم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے صحابی حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرما سن. کسے بندے نے انہوں نے پوچھا کہ قیامت دی نشانیاں تے بیان کرو.
آپ نے ٹیک لائی ہوئی سی. جدوں اس بندے سوال کیتا حضرت عبداللہ ابن مسعود نے ٹیک چھڑ دیتی, چھڑ کے تے پھر بیان کیتیاں جڑیاں نشانیاں وہ میں جناب نو سنا دیں. سیدنا عبداللہ ابن عباس حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ نے فرمایا قیامت دی پہلی نشانی ہے اولاد نافرمان اسی. اولاد نافرمان, نہ ابے نو کچھ سمجھن گے نہ اماں نو کچھ سمجھن گے. یہ پوری ہو گئی, ہو گئی. اگلی فرمایا بھیڑے لوگ پھیل جان گے, کردار دے گندے لوگ پھیل جان گے. آج ویکھ لا جویں جویں وقت پیا گزردا ہے برائی عام تو عام ہوئی جا رہی ہے, برائی پھیل دیے پئی نیکی گھٹ دیے پئی. حضرت عبداللہ ابن مسعود نے فرمایا او سوال کرن والے بیلیا اے قیامت دی دوسری نشانی ہے بھیڑے تے گندے لوگ پھیل جان گے. تیسری نشانی فرمایا جڑا خائن بندہ ہو سی, امانتاں وچ خیانت کرن والا, خائن بندے نو امین آکھن گے. بڑا امانتدار ہے جی, خائن بندے نو امین آکھن گے. ہن تساں حدیث دے جملے تو سن لیں لیکن پھر مینوں معاشرے وچوں وہ مثال ایک دی دینی پیندی تاکہ بندیاں نو گل پوری سمجھ آ جاوے. جج صاحب نے ساڈے موجودہ سربراہ دے بارے فیصلہ دیتا سی صادق تے بولو جے اے صادق تے امین ہے نا تے پتہ نہیں کوڑا کیڑا ہونا. امین جے اے ہوندے نہیں ہو جائے تے پتہ نہیں کوڑا کیڑا ہونا. سنو قسم خدا دی, کائنات وچ صادق اور امین صرف ایکو شخصیت ہے جنوں کافراں بھی آکھیا سی تو صادق بھی ہے امین بھی ہے, او اور کوئی نہیں میرے مصطفیٰ دی ذات ہے. صادق اور امین اور اس لیول دا نہیں کوئی بن سکتا. تو عزیزان گرامی فرمایا بھیڑ کجڑا بندہ بے ایمان ہونا انہوں آکھن گے بڑا امین ہے. اگلی نشانی فرمایا جھوٹے دی تصدیق کرن گے. جڑا بندہ کوڑ مار سی او دی ہاں وچ ہاں ملا کے تصدیقاں کریاں ہون گے تے سچے بندے دی تکذیب کرن گے. جڑا بندہ سچا ہوئے گا انہوں کوڑ جھوٹا قرار دین گے, او دا انکار کرن گے. فرمایا اے بھی قیامت دی نشانیاں نہیں. اگے فرمایا ہر قبیلے دے منافق لوگ اپنے اپنے قبیلے دے سردار بن جا سن. عرب وچ قبیلے ہوندے سن, ساڈے وچ قوم ہیں ایویں. فرمایا جیڑا جیڑا قبیلہ قوم ہونی انہاں دے جڑے منافق ہو سن وہ سردار بنے پے ہو سن. اے میں تانوں سمجھا رہے ہیں. بعض بندے آ دینا کہ مولوی صاحب تے نیٹ تو سندا ہے تے انہاں نال مخاطب رہندا ہے, سانوں تو سمجھاندا ہی کچھ نہیں. اے میں کہا جناب ہن میں تانوں کیویں سمجھاواں جے دماغ وچ بھوسا بھرے ہوے. اے دین اتلیاں واسطے یا تواڈے واسطے؟ اے جنیاں میری تقریر ہے نا تواڈے واسطے پہلے بعد والے اتلیاں واسطے بعد وچ ایتھوں ہو کے تے اگاں جانی. لیکن بس بعض بندے ہوندے نے بھئی میں کوئی ایسی گل کر دیواں تاکہ لوکاں نوں پتہ لگے پنڈ وچ ودا ہے. پہچان جو کراونی بھاویں لعنت دا توق پے جاوے پہچان ہو جائے. فرمایا سردار او بن سن تے فاجر لوگ عمل دے بھیڑے او لوگ بازاراں چ سن. فرمایا اے بھی قیامت دی نشانی ہے. محراباں نوں مسجداں دے محراباں نوں سجاون گے لیکن دل برباد ہو سن. اچھا بولو. مسجداں سونیاں ہو سن دل. عزیزان گرامی فرمایا مومن دی قدر اس زمانے میں جن جو سی جی میں خشک لکڑی ہوندی
جی میں لکڑ دی کوئی قدر نہیں، ساڑ کے سوا کر دے ہو۔ فرمایا مومن دی قبر قدر میں ہوئے گی۔ اگے فرمایا مرد مردہ نال برائی کر سن، عورت عورتاں نال، یہ ہو رہا ہے زمانے۔ اور سنو، انصار دیاں عورتاں نبی پاک دے کولوں سدھے آ کے مسئلے پوچھ لینیاں سن۔ حضور نے فرمایا مینوں انصار دی عورتاں تے فخر ہے کہ ایک گل شریعت دی پوچھن لگ دیاں شرم نہیں کر دیاں۔ اونچا بولو، شریعت دی گل پوچھن لگیاں شرم نہیں کر دیاں۔ شریعت دی گل واضح پوچھنی بھی چاہیے دی، واضح دسنی بھی چاہیے۔ ہن ساڈی قوم دا شرم بہت بے مثال ہے، جتھے نہ شرم کرنی سی اوتھے نہیں کیتی، تے جتھے شرم نہیں سی کرنی بولو اوتھے بڑی شرمیلی قوم بندی۔ فرمایا مرد مرداں نال تے عورت عورتاں نال برائی کرن گیاں۔ 3 سال پرانی گل ہے، شاید تساں بھی سنی ہو سی، فیصل آباد دی کوٹ وچ ایک کیس ہویا سی، 2 لڑکیاں نے کیتا سی کہ اساں میاں بیوی طرح رہ رہیاں بڑے عرصے تو تے سانو اے حق دتا جاوے۔ تے برطانیہ اور لندن دی جنی پارلیمنٹ اوتھے ایک قانون پاس ہو گیا ہے کہ ہر بندے دی جی اپنی زندگی ہے، جی میں کوئی چاہے اویں گزارے۔ اسلام دا نا بندے دی اپنی زندگی نہیں، اے رب دا پابند ہے، جائیں زندگی دیتی ہے زندگی بھی او دے قانون دے مطابق گزارنی پوے گی۔ اے فرق ہے دوے مذہباں تے ساڈا۔ آج کل ساڈے ہو پاکستان وچ بھی جلوس نکلدا ہے مارچ وچ ہر سال، میرا جسم میری نکلدا ہے۔ کوئی چند ایک لفنٹر قسم دیاں بےہودہ تے آوارہ عورتاں او اے جلوس کر دیجن کہ میرا جسم میری مرضی۔ میں کہا نہ جسم تیرا نہ مرضی تیری، جسم جان دیون والا بھی رب ہے، مرضی بھی رب دی چلنی ہے، مرضی بھی رب دی چلنی ہے۔ تو جڑا رب دی مرضی نہ مننے وہ کافر ہوتا ہے۔ تو عزیزان گرامی، فرمایا بچیاں دی حکمرانی ہو سی، کی مطلب عمر دے بچے نہیں، عقل دے بچے، عقلاں کچیاں، بچگانہ ذہن، انہاں دے ہاتھ حکومتاں دی باغ ڈور ہوئے گی۔ تا کر کے سجنا حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار ایک دن خطبہ دیندیاں آپ نے فرمایا سنو لوگو، اگر نہر فرات دے کنارے تے بکری دا بچہ بھی پیاسا مر گیا، قیامت والے دن عمر ڈرے گا کتنے رب میرے تو حساب نہ لے لوے۔ بکری دا ہون میں آنو ایمان نال دس جڑے جانوراں دا خیال کر دے ہوں وہ انسانہ دا کنہ کر دے اس تاں کر کے حضرت عمر پاک دے دور 10 سال آپ نے حکومت فرمائی، 22 لاکھ مربع میل دے حاکم رہن، پوری تاریخ اٹھا لا، ایک بے گناہ قتل آپ دے دور نہیں ہویا۔ کیوں؟ انہاں دی عقل کامل سی۔ آگے آپ نے فرمایا دنیا دی آبادی نو خراب کیتا جا سی تے بربادی نو آباد کیتا جا سی۔ ان اے دی شرح بھی ویکھ لا، جتھے غریب لوگ جھونپڑیاں پا کے بیٹھے سن او ڈھا دیتیاں۔ کمال یہ شہر دے اندر چند مزدوراں دا طبقہ ایک پوری 3-4 گلیاں دا انہاں دی کچے مکان ڈھا کے اتھے پارک بنایا ہے،
رنا بندے رات نو عیاشی واسطے اتھے کٹھے ہوندے نا لکھ دی لعنت ایسی سوچتے جڑے غریباں دے رہن دی جگہ کھو کے عیاشی دا گھر بنا دے او حکمران ظالم ہوندے نہیں عادل کیڑا ہوندا ہے جڑا کسے دی چھت کھوندا نہیں ننگیاں نو چھت دے دیندا وے اے گلاں بھیڑیاں تے آپے لگنیاں ہن جنہاں دی پالٹیاں کرتوت کیتے انہاں نو چشتی چنگا کتھوں لگنا انہاں تاکھنا سانو نہیں سمجھاوندا اگاں کدیں رہندا ہے اگاں نہیں رہندا تیرے دماغ وچ بھوسا بھرے ہویا ہے نبی دا دین جویں عام بندے واسطے ایویں سید واسطے جے کلمہ پڑھ لے مصطفیٰ دے دین دا پابند ہے تو عزیزان گرامی فرمایا اے بھی قیامت دی نشانیاں نہیں آلات موسیقی عام ہو سن ہیں نوے نوے ساز نوے نوے واجے نوے نوے سر تال موسیقی دی قوم ایسی شوقین ہوئی ہے کہ نعت عبادت سی مصطفیٰ دی اللہ دی تعریف مصطفیٰ رب دی عبادت ہے ہن او بھی سازاں نال ہوندی وہ بھی ہوندی دف دے نال ڈانسر قسم دے نعت خان تاں کر کے ایک نعت خان پیلی جی چنی لے کے نا پڑھا پیا مینو رنگ چڑھیا مدینے دا مینو رنگ چڑھیا میرے کو رہا نہ گیا میں کہ چنی گھر دیاں دی لئی منا رنگ مدینے دا چڑھیا نا مراد ایسے عبادت دے اندر بھی ساز نو شامل کر لینا تو مثال مڑ کیڑی دیونی ہے کہ جدو حضور مدینے آئے سن تے بچیاں دف بجایا سی میں کیا او بچیاں سن تساں کٹے جڈے بندے ہو نابالغ ہوتے تے شریعت ہے ہی نہیں نالے میں کیا امام غزالی نو پڑھ آپ نے فرمایا حضور نے جدو ویکھیا دف بجدا آپ نے منع فرما دیتا کیوں فرمایا نعت پڑھو پر دف نہ مارو فرمایا آلات موسیقی عام تکبر عام شراب نوشی شرطاں لائیاں جا سن ہن جڑیاں چیزاں اگلی حدیث وچ بیان ہوئیں امام الانبیاء نے فرمایا واقع عادت الحملان علی المنابر واتخذ القرآن مزامیرا فرمایا بے حیثیت لوگ ممبران تے بے جانگے جنہوں نہ دین دی سمجھ ہونی ہے نہ دین دی دال نو بھی نہیں سمجھ دے ہونے او ممبر تے چڑھ پینگے لوگاں نو تبلیغاں کرنگے تے حدیثاں پٹھیاں سدھیاں سنائی جانگے تاں کر کے میں آدھا ہونا سجنا جیدہ جیڑا کم ہوئے انہوں وہ سجدہ وے جتیاں گڈا نالا کدی کمپیوٹر ٹھیک نہیں کر سکتا جی میں جتیاں گڈا نالا کمپیوٹر ٹھیک نہیں کر سکتا پٹھے وڈا نالا سپیکر نہیں کھول سکتا پٹھے وڈا نالا نہیں کھول سکتا اچھا بولو ڈارے کوئی میں انتا ڈار کوئی نہیں جڑا کسے ولی نو بھونکے میں تا نسلہ تار دے سا انشاءاللہ اپنی حیثیت نہیں آنے دی چوڑے جنی تیری اوقات گھارے چ نہیں تے تو کدی امام اعظم نو ہاتھ پاویں تے کدی بابے فرید نو پاویں کسے گندے نالے وچ ڈوب نہیں مرے تو ایک عیسائی نو مسلمان نہ کر سکے میرا معین الدین 90 لاکھ نو کلمہ پڑھا دے وے تو میرے معین الدین دے موتر رنگا نہیں ہو سکتا محمد چار یار حاجی خواجہ کتب سبحان اللہ بابے فرید دے درد کتا جتھے پیشاب کر دے نا تو اس پیشاب رنگا نہیں شرم نہیں آندی بندیاں نو اور ساڑھے لوگ نے ایک مثل مشہور ہے ٹکے دی ہانڈی گئی کتے دی ذات پچھانی گئی
کون کتے کو سمجھائے کسے بھونکے کہاں بھونکے، یہ اس کی اپنی مرضی ہے، جسے بھونکے جہاں بھونکے۔ اور سوڑے اللہ فرماند ہے الا ان اولیاء اللہ، وہ غیر اللہ نہیں، رب نے میرے نے۔ تینوں غیر اللہ تے اولیاء اللہ دا فرق ہی پتہ نہیں؟ بت غیر اللہ نے، ولی غیر اللہ، بتاں نو رب غیر اللہ کیا ہے، ولیاں نو فرمایا میرے نے۔ بولو اچھا سبحان اللہ۔ عزیزان گرامی، بے حیثیت لوگ جنہ دی کوئی حیثیت نہیں ہونی، فرمایا ممبر نو چمڑ جا سا۔ اگلی گل، قرآن نو موسیقی بنا لیا جیسا۔ وَلَعَنَا آخِرَ هَذِهِ الْأُمَّةِ اولہا، فرمایا آخر چاون آلے پہلے آنو لعنت کر سن۔ جے دا دل کرے حدیث پڑھیا، بعد چاون آلے پہلے آنو کر دن۔ کوئی صحابہ نو بھوکی جاندہ ہے، کوئی ولیاں نو بھوکی جاندہ ہے، جڑے اپنے ابے امی دے نہیں، وہ کسے دوتی ہے دے کی ہونے۔ اور تیرا ابا سنی سی، آدھا چھاٹ پرا مرتاد مریا ہے، اور جڑا پیو نو مرتاد سمجھے، او دے واسطے ولی کی تے نبی کی، تا کر کے ایتھے چشتی کو کوئی بندہ امید نہ رکھے کہ ساڑھی سانو عزت دے وے، نا جیڑا میرے رب دے نیک بندیاں نو عزت دے سی، چشتی انہوں عزت دے سی۔ جائیں اللہ دے ولیاں نو عزت نہیں دینی، میں انہوں عزت نہیں دینی، میں تو میرا واس لگا لتر مرے ساں۔ حضور نے فرمایا ویکھ لو 1400 سال پہلے، فرمایا بعد جمن آلے اب بولو پہلے انہوں لعنت کر سن، کر دے بین۔ اگلی گل مستدرک للحاکم دی، ہونے جدو ساریاں چیزاں عام ہو جان گیاں، اگو نبی نے کی فرمایا؟ فرمایا میرے امتیو، ان عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما قال یاتی علی الناس زمان یجتمعون فی المساجد لیسا فیہم مؤمن۔ فرمایا لوگ مسجدہ میں جمع ہو سن، حدیث نبی دی، مسجدہ میں جمع ہو سن، یجتمعون فی المساجد، مسجدہ میں جمع ہونگے، لیکن لیسا فیہم مومن، مومن ایک بھی نہیں ہونا۔ مسجد ہوئے یار، مسجد تے مومن نہ ہوئے۔ ہندو آؤں مسجد، سکھ آؤنا کہنے، حضور فرمایا حسن مسجدہ دے ویچ، پر مومن نہ ہو، ایک نہ ہونا۔ اور سنو مسند احمد بن حنبل دی حدیث ہے، فرمایا 10 حصے نماز ہے، کئیاں دی ایک حصہ قبول ہوندی، کئیاں دی 2 حصے قبول ہوندی، کئیاں دی 3 حصے، کئیاں دی 4، تے کئی وہ بدبخت ہیں جنہ دی ایک بھی نہیں قبول ہوندی۔ تے فرمایا او مقدرہ والا بندہ ہے جدی 10 حصے قبول ہو جاوے۔ ہون جڑی گل سمجھانا چاہنا، ایمان کی نشانی صرف مسجد میں آ جانا اگر ہوتی تو نبی کہہ دیتے کہ مسجد میں آنے والا ہر بندہ مومن ہے، اور مسیح چاونا ایمان دی نشانی نہیں، ایمان دی نشانی کی ہے نبی دے دین نو اول تو لے کے آخر تک ہر جز دے اتے سچے دل نال ایمان رکھنا تے یقین رکھنا جو میرا نبی لے کے آیا ہے وہ پر حق کے، باقی ساری پاک کے۔ مسجد آج تو منافق بھی اندر ہے، تو ساڑھا مسیح تے چاونا کی ہو جائے دساں؟
شادی تے جائیے نا، شادی تے وہ آدھے 2 بجے کھانا ملے گا، 3:30 بجے لبدا ہے، اساں 1.5 گھنٹہ پراتا جھکی جانا ہے، اوتھے کسی نو ٹائم یاد نہیں آنا۔ مسجد 2-4 منٹ نبی دی حدیث بیان کر دیاں اتے ہوئے تیری وعدہ خلافی ہو گئی۔ میں کہا تینوں پتہ ہی نہیں وعدہ کنوں آدھے نے، اے مومنو ہوندے نبی دا دین بیان ہوندہ رہے، او دا دل کر دے اے اور کرے او وقت نہیں ویدہ محمد دے دین نو ویدہ ہے۔ چودہ 1400 سال پہلے حضور نے فرما دیتا۔ تا کر کے علامہ اقبال بولیا، آپ فرماندے نے مسجدیں مرثیہ خواہ ہیں کہ نمازی نہ رہے۔ اکھے میں مسجد دی دیوارہ نو کان لایا تے او وین پا کے پہیاں روندیاں سن۔ میں پوچھیا کیوں پہیاں روندیاں جے؟ انہیں آکھیا وا اقبالا نمازی نہیں رہ گئے۔ اکھے میں ویکھیا نمازی تے بڑے آ رہے نے، پھر مسجداں دیاں پہیاں نمازی نہیں رہ گئے۔ اب کو پھر اقبال نے جواب دیتا مسجد والوں، اکھے مسجدیں مرثیہ خواہ ہیں کہ نمازی نہ رہے، یعنی وہ صاحب اوصاف حجازی نہ رہے۔ اکھے مسجداں پیادیاں نے اینا نمازیاں دا آمن نہ ویکھ، اساں تاں پیاں رونیاں وہاں آؤندے تے بڑے نے پر صفتہ نبی دے صحابہ والیاں نہیں، صفتہ نبی دے صحابہ والیاں۔ یہ دین ہے، یہ توڑے واسطے۔ عزیز آنے کی رامی انشاءاللہ العزیز اگلے جمعے ایتھو ہی پھر شروع کریں گے۔ دعا کرو اللہ سونا عمل دی توفیق عطا فرمائے، آمین ثم آمین، آخر دعوات۔